الطیف سرا من طلته والشذو بدا من وفرته فسکرت ہونا من نظرته نینا دیاں فوجاں جد چڑیاں دو ابرو کوس مثال دسن جت نوکے میادے تیر چھٹن اور لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیا ہل لڑیاں اے صورت نو میں جان آکھاں جانان کے جانے جہان آکھاں اور سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانوں سب بڑیاں یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گھڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر اور قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں لاہو مخت مخطط برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں وائنا سکھ دیاں تے کرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے وائنا بردیاں مفت وکان دیاں تے شالاوت بھی آمن او گھڑیاں او سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا او کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جا لڑیاں